غریباں دے یتیماں دا سہارا یا رسول غریباں دے یتیماں دا سہارا یا رسول اللہ غریباں دے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی جہاں عقیدہ ملتا ہے وہ پڑھے جا قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت سبحان اللہ بڑی حسرت ویکھن دی بڑی حسرتی ویکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرتی ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول حیاتی ہوئی چمکے نصیباں دا ستارہ یا رسول تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے بھی کرم ہووے میں عاجز نوں بھی صد سونا دوبارہ یا رسول اللہ میں عاجز